پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت پوری دنیا وچ دہشت گردی دے حوالے نال جانیا جاندا ہے۔ بھارت راہ دے ذریعے پاکستان وچ دہشت گردی دی کاروائیاں دی فنڈنگ وچ ملوث ہے۔ 3 مارچ 2016 جب بھارتی جاسوس گلبھوشن یادیو کو بلوچستان وچ جاسوسی اور دہشت گردی دی سرگرمیاں دے الزام وچ گرفتار کیتا گیا ہے۔ گلبھوشن دی گرفتاری سن پاکستان دے اندر تخریبی سرگرمیاں وچ بھارت تے ملوث ہونے دا باقاعدہ طور دے اتے انکشاف کیتا ہے۔ بھارت پراکسی دہشت گردی دے ذریعے پاکستان کو غیر مستحکم کر کے پاکستان دے اندر حالات خراب کر رہا ہے۔ گلبھوشن یادیو سن پاکستان وچ راہ دی سرپرستی وچ دہشت گردی دی کاروائیاں کرنے دا باقاعدہ طور دے اتے اعتراف کیتا ہے اور یہ اعتراف پاکستان دے خلاف بھارت دی ریاستی سرپرستی وچ دہشت گردی دے ناقابل تردید ثبوت ہیں۔ بلوچستان وچ حملہ اور علیحدگی پسندی کو ہوا دینے وچ گلبھوشن دے کردار سن بھارت تے خفیہ ایجنڈے کو پوری دنیا دے سامنے بے نقاب کیتا ہے۔ کلبھوشن دے اعترافی بیان سن بھارت تے بڑے پیمانے دے تے جاسوسی نیٹ ورک کو بے نقاب کیتا ہے جس کا مقصد پاکستان کو اندرونی طور دے تے غیر مستحکم کرنا سا۔ کلبھوشن یادیو پاکستان دے خلاف بھارتی دشمنی اور ریاستی سرپرستی وچ دہشت گردی دا زندہ ثبوت ہے۔ پاکستان سن ملک وچ ہونے والے دہشت گردانہ حملوں وچ بھارتی رابطوں دے بارے وچ ناقابل تردید ثبوت پیش کیتے ہیں۔ بھارت سن پاکستان دے خلاف دہشت گردی دی مالی معاونت اور سرپرستی کر کے بین الاقوامی اصولاں دی خلاف ورزی کیتی ہے۔ پاکستان دی خود مختاری دی بھارت دی کھلم کھلی خلاف ورزی سن علاقائی عدم و استحکام کو اور زیادہ بڑھایا ہے اور امن دے اقدامات کو سبوتاژ کیتا ہے۔ ICJ میں پاکستان دی قانونی فتح سن گلبھوشن یادیو دے جرم کو اور زیادہ واضح کیتا ہے کہ بھارت کی جارحیت کے خلاف اس دے سفارتی موقف کو بھی مضبوط کیتا ہے۔ گلبھوشن دے کیس تے عالمی توجہ سن دہشت گردی اور عدم استحکام کو فروغ دینے وچ بھارت کے کردار دے پاکستان دے بیانیے کو تقویت ملی ہے۔